بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ یا اللہ اسی ساڈا جڑا قافلہ نکلیا ہے، جڑا اسی ایک نظریے تے نکلے ہیں، سانو کامیاب تے کامران کرا۔ یا اللہ نبی پاک دی کالی کملی دے صدقے، فاطمہ تو زہرا دے صدقے یا اللہ سانو کامیاب تے کامران کرا۔ یا اللہ ساڈے سارے دوستاں دے رزق وچ، انہاں دے معاملات وچ، انہاں دے کماں وچ برکت عطا فرما۔ عمران خان دے اس قافلے نو کامیابی نال امکنار فرما۔ عمران خان دی رہائی نصیب فرما۔ بھائی علی اصغر دی برون ملک تو پاکستان وچ واپسی